اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم يبشرهم ربهم برحمة منه ورضوان بشارت ہے خوشخبری ہے انہاں نوں انہاں دے رب والوں اللہ دی رحمت دی اور اس دی رضا مندی دی وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُقِيمٌ اور انہاں دے واسطے جنت ہے ہمیشہ نعمتاں والی خالدین فیہا ابدا او دے وچ رہن گے ہمیشہ ہمیش ان اللہ عندہ اجر عظیم
بے شک اللہ تعالیٰ دے نزدیک انہاں دا اجر ہے بہت بڑا۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں دو آیتاں با ترجمہ اپنی گناہگار زبان نال تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 10واں سپارہ، سورت دا نام سورت توبہ۔ ان آیات بینات اندر اللہ رحیم و کریم نے نبی پاک دے ان شاگرداں دا ذکر خیر کیتا ہے جنہاں دیاں زندگیاں کتاب و سنت اتے مبنی گزریاں نے اور زندگی دا ہر عمل رسول پاک علیہ السلام دی سنت اور طریقے دے مطابق کردے رہے نے۔ تو میرے بھائی، سارے صحابہ شان اور عظمت دے لحاظ نال منفرد نے، ایک ایک صحابی دی عظمت اور شان اتے کئی کتاباں لکھیاں جا سکدیاں نے اور لکھیاں گئیاں بھی نے۔ تو ہر ایک صحابی دوسرے نالوں منفرد اور نمایاں ہی نظر آندے نے۔ اج دے خطبہ جمعہ دے اندر رسول پاک صلی اللہ علیہ وسلم دے میں ان نواسیاں دا ذکر خیر کرن دا ارادہ رکھنا۔ حسنین کریمین اللہ پاک نے انہاں نو کی عظمت اور شان عطا فرمائی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 4 ہجری دے اندر مدینہ پاک دے اندر پیدا ہوئے۔ انہاں تو 1 سال پہلے حضرت حسن پیدا ہوئے اور نبی کریم علیہ السلام نو اطلاع پہنچی۔ حضور علیہ السلام نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو جد آ کے دکھیا اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور حضرت حسن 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 رضی اللہ تعالی عنہ
دوواں دی ولادت با سعادت اتے میرے پاک نبی بھر موقع تشریف لائے اور حضور علیہ السلام نے اپنے لب مبارک اندر اپنے منہ پاک وچ کھجور پا کے چبائی اور انہوں نرم کر کے اپنا لاب دہن وچ شامل کر کے تے میرے پاک نبی علیہ السلام نے جیڑی پہلی خوراک حضرت حسن تے حسین دے منہ وچ کلی نا وہ میرے نبی دا لب مبارک ہے. یعنی اتنا مبارک عمل، اتنی مبارک خوراک. پھر میرے پاک نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں پوچھیا کہ بیٹے دا نام کی رکھیا جے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چونکہ جنگجو تے بہادر سن، مجاہد سن، کہن لگے میں اپنے بیٹے دا نام رکھیا حرب. یہ دا معنی ہے لڑائی، جھگڑا، فساد. رسول پاک علیہ السلام نے فرمایا علی اتنا حسین چہرہ ہے، اتنا مبارک بیٹا ہے، اس واسطے ایدہ نام حرب نہیں پھبدا بلکہ ایدہ نام حسن ایدے چہرے تے پھبدا ہے. دوجا بیٹا پیدا ہویا، پوچھیا حضرت علی نے کہا میں ایدہ نام ہی حرب ہی رکھیا ہے. فرمایا نہیں، ایدہ نام اے چہرے تے حسین پھبدا ہے. پیارے نبی علیہ السلام نے پھر حضرت علی نو اللہ نے تیسرا بیٹا عطا فرمایا. حضرت علی نے او دا نام ہی حرب ہی رکھیا. رسول پاک علیہ السلام نے او دا نام محسن رکھیا. اور میرے پاک نبی علیہ السلام نے فرمایا میرے پیارے علی میں انہاں اپنے نواسیاں دے نام حضرت ہارون علیہ السلام دے بیٹیاں دے وزن اتے رکھے نے. کی مطلب؟ اللہ نے حضرت ہارون نو بھی 3 بیٹے عطا فرمائے. ایک دا نام مبشر رکھیا، ایک دا نام بشیر رکھیا. اسی طرح میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ دے رسول نے سمجھایا اور 7ویں دن میرے پاک نبی علیہ السلام نے انہاں دی چانڈ کی تھی. چانڈ یعنی وال اتارے اور اے والاں دے وزن دے برابر چاندی صدقہ کر دیتے. اور اے سنت طریقہ ہے، ہر بچہ اسلام تے پیدا ہون والا اے عمل کرے گا، سنت عمل ہے. اور 7ویں دن میرے پاک نبی نے ختنے کیتے، نام رکھیا. حضرات اللہ پاک دا کرنا ایسا ہویا کہ میرے رب نے اے جڑے ہونہار بچے دنیا تے اے پیدا فرمائے نے، اللہ نے کلے نے اے عظمت شان دے اعتبار نال اللہ نے اینا نو شان دیتا ہے، مقام عطا فرمایا ہے. تو حضرات اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے سانو اینا دا شان بیان کر کے اور میرے پاک نبی علیہ السلام نے دسیا ہے کہ ایک کس قدر ہو نہار نے. اور رسول پاک علیہ السلام دے فرمودات مطابق حضرت حسن تے حسین دی شان پوری توجہ نال سماعت فرمانا. اللہ دے رسول علیہ السلام تے اللہ پاک نے قرآن پاک ان ہستیاں دے بارے نازل فرمایا ہے. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما، حضرت حسین اجے دنیا تے نہیں سن آئے تے ایک دن میرے پاک نبی دی چاچی حضرت ام فضل حضرت عباس دی بیوی میرے پاک نبی دی خدمت اندر صبح سویرے حاضر ہو گئیاں. اللہ دے پاک نبی دے سامنے آئیاں تے چہرہ غم
غم زدہ پریشان زدہ چہرہ اڈیا اڈیا اترایا اترایا تے آمینہ دے لال کڑ آئیاں تے میرے پاک نبی نے ویکھیا آقا فرماندے نے چاچی ام فضل آج تیرا چہرہ پریشان زدہ لگ دے پیا آج خیر نہیں پہ لگ دی تے چاچی آمدی ہے سونیاں رات میں ایک خواب ویکھے ہے تے خواب بڑا خطرناک ہے خواب بڑا عجیب جے ہے انہو شدید خوفناک خواب آمینہ دے لال فرماندے نے چچی خواب بیان کرو او خواب تساں کی ویکھے آئے آمدی ہے سونیا خواب بڑا خطرناک لگ دے بڑا ہی ڈراؤنا جیا خواب آقا فرماندے نے دس تے صحیح چاچی خواب آیا کیے یہ نہیں آکیا تیرے دسن دی لوڑ کوئی نہیں مینوں پہلے ہی پتہ تینوں خواب کی آیا ہے آمینہ دے لال فرماندے نے اے میری چاچی خواب بیان کرو تے میرے پاک نبی دی چاچی ام فضل نے اپنا خواب بیان کیتا ہے عرض کر دیاں نے آقا میں ویکھیا ہے تو اٹے جسم دا ایک ٹکڑا نالوں کٹیا گیا ہے تے میری چولی وچ آ کے ڈگ پیا ہے تو اٹے جسم پاک دا ایک ٹکڑا جسم نالوں علیحدہ ہویا ہے تے میری گود وچ آ کے ڈگ پیا ہے تے اللہ دے پاک نبی میں بڑی پریشان ہوئیاں سونیا مینوں چین نہیں آ رہا میں جدوں دا خواب ویکھیا ہے میں بہت غم زدہ ہاں تے آمینہ دے لال فرماندے نے فرمایا اے میری چاچی جان پھر تے آمینہ دے لال فرماندے نے چاچی تیرا خواب بڑا ہی مبارک تے برکت والا ہے ویکھن وچ خوف نہ کے حقیقت وچ بڑا ہی برکت والا ہے تیرے خواب دی تعبیر بڑی کمال ہے تے حضرت ام فضل کہندیاں نے سونیا میرا خواب برکت والا کس طرح ہے مبارک کیویں میں پیارا کیویں میں اے دی تعبیر کیویں اچھی ہے آمینہ دے لال فرماندے نے تالی دو فاطمہ تو انشاء اللہ میرے آقا فرماندے نے تالی دو فاطمہ تو انشاءاللہ غلامن یکونو فی ہجر کام آقا فرماندے نے اے میری چاچی ام فضل منو اللہ تے 100% توکل ہے اللہ تے منو یقین ہے اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا فرمائے گا جیڑا تیری گود وچ تے میری گود وچ کھیلے گا تے پروشاں پائے گا اللہ پاک اپنیاں رحمتاں کرنگے اللہ پاک نے بیٹا عطا کر دیتا حضرت حسن رضی اللہ تعالی عنہ اللہ والیا دیکھنا میرے پاک نبی علیہ السلام نو اللہ پاک نے نواسے عطا فرمائے ایڈے برکتاں والے ایڈے عزتاں والے ایڈے شاناں والے ذرا غور کرنا توجہ فرمایا جے عادت اعتبار نال جنہ میرے نبی دی گود وچ پرورشاں پائیاں نے جنہ دیاں تربیتاں میرے مصطفیٰ نے اپنی نبوت والی زبان نال کیتیاں سونے نبی نالوں وڈا مؤدب دنیا تے کوئی نہیں آنا رحمت کائنات نالوں وڈا میرے پیغمبر دی ذات نالوں وڈا دنیا تے کوئی نہیں آنا آقا تربیتاں کر رہے نے اینا بچیاں دیاں اینا دی گفتار اینا دا اٹھنا اینا دا بیٹھنا اینا دا چلنا اینا دا پھرنا اللہ والیا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے متعلق حضرت علی رضی اللہ تعالی فرمان دینے آندے نے الحسن اشبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما بین صدری الراس حضرت علی کہندے نے میں اپنے بیٹے حسن نو ویکھے ہے سینہ پاک تو لے کے تے میرے نبی سارے اتے اپنے چہرے تک یعنی حضرت حسن سینے تو لے کے تے چہرے تک میرے پاک نبی تے بالکل مشابہ لگ دے سن
انج لگدا سی سینے تو اتے چہرے تاکہ میرے نبی دی تصویر نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے اتنا مشابہ بنایا اور کہندے نے فرمایا جڑے حضرت حسین سن وال حسین اشبہ النبی صلی اللہ علیہ وسلم ما کان اسفل من ذالک تے سینے تو لے کے پیراں تک حضرت حسین میرے نبی دی تصویر سن انج سمجھو حضرت حسن تے حضرت حسین میرے نبی دی تصویر نے سینے تو اتے حضرت حسن میرے نبی دے مشابہ نے تے سینے تو تھلے پیراں تک حسین نبی دے مشابہ نے یعنی حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی دی تصویر نے اللہ والیا اللہ پاک نے شان کے عطا فرمایا ہے عصر دی نماز تو فارغ ہوئے حضرت ابو بکر صدیق تے حضرت علی رضی اللہ تعالی عنہما نماز پڑھ کے حضرت علی تے حضرت ابو بکر مسجد نبوی چو باہر نکل دینے پہ باہر نکلے نے تے وکھیا کیے حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ بچیاں دے نال کھیڑ دینے پہ مسجد نبی دے دروازے تو باہر بچیاں دے نال کھیل رہنے تے میرے پیارے ابو بکر دی نگاہ پیندی ہے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اگے ودے نے تے حضرت حسن نو چک دے نے چوم دے نے تے اپنے کندھے اتے سوار کر لیندے نے ابو بکر او نے میرے آقا فرماندے نے سید البشر بعد الانبیاء ابو بکر آقا فرماندے نے ساری دنیا وچ نبیاں دے بعد ساریاں امتاں وچوں کسے دا اونچا درجہ تے ابو بکر دا ہے سارے نبیاں دیاں امتاں وچوں کسے امتی دی شان ہے تے ابو بکر صدیق دیئے رضی اللہ تعالیٰ عنہ ایڈے شان والے امتی نے میرے حسن اپنے کندھے اتے سوار کیتا ہے تے میرے پیارے حضرت ابو بکر انج کر کے حسن وال ویندے نے پھر حضرت علی وال ویندے نے تے کہندے نے بے ابی شیبۃ بن نبی صلی اللہ علیہ وسلم لیس شیبہن بے علی تے میرے پیارے ابو بکر فرماندے نے علی آج جڑا میرا بیٹا حسن ہے تیرے نال نہیں رلدا محمد پاک نال ملدا ہے اے دی شکل میرے نبی نال ملدی ہے تے حضرت علی نے سنیا تے حسن لگ پیندے نے آندے نے اے ابو بکر اے تے اللہ دی دین ہے اللہ والیا اللہ دے پاک نبی بھی انہاں نال پیار کر دے نے تے صحابہ بھی میرے نبی دے نواسیاں نال ایڈیاں اونچیاں اے ہستیاں نے کہ نبی پاک انہاں نال محبت پیار کر دے نے نبی پاک دا کنا پیارے حضرت انس سب کہو رضی اللہ تعالی عنہ ایک دفعہ نبی پاک علیہ السلام دے کولوں سوال کر دینے صحابہ نبی پاک کولوں چنگے مسئلے پوچھ دے سن صحیح سوال کر دے سن تے میرے پیارے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کول بیٹھے نے تے عرض کر دینے آقا میرے ذہن کچھ سوال گردش کر رہا ہے تے سونیا او سوال دا جواب ارشاد فرمایا جے میرے آقا فرماندے نے اے میرے پیارے انس سوال کی کرنا چاہنا ہے سوال کر تے میرے پیارے انس کہندے نے آندے نے ایو اہل بیت کا احب الیکا اے میرے پیاریا سارے تواڈے اہل بیت وچوں تانوں سب نالوں زیادہ پیار کدے نال ہے سارے اہل بیت وچوں سب نالوں
زیادہ تسی پیار کدے نال کر دیو محبت کدے نال کر دیو ترمذی اندر اے حدیث موجود ہے تے میرے آقا فرماندے نے فرمایا الحسن والحسین فرمایا مینوں سارے اہل بیت وچوں سب نالوں زیادہ پیار حسن نالے تے پیارے حسین نالے اے اللہ تے پاک نبی علیہ السلام دا انہاں دے نال پیارے اللہ والیا ذرا غور فرمایا جے میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت اسامہ کہندے نے ایک دفعہ نبی پاک علیہ السلام دے کول میں بھائی آئے نے تے میں ویکھن ڈیا حسن بھی تردے آندے نے حسین آندے نے تے نبی پاک مسجد نبوی دے مصلی تے تشریف فرما نے نماز پڑھا کے میرے آقا مقتدیاں وال منہ کر کے تے نبی پاک بیٹھے نے میں ویر آئے میرے نبی دی گود وچ آ کے بہ گئے تے اللہ دے رسول انہاں دوواں نوں انہاں دا سر قریب کر کے سنگ دے وی نے تے انہاں نوں چوم دے وی نے فرمایا اے دوویں میرے پھل نے کی نے اے دوویں میرے پھل نے تے رحمت کائنات علیہ السلام دے صحابہ بیٹھے ہوئے نے تے نبی پاک دا اے منظر تک دینے بے اللہ دے رسول انہاں نواسیاں نال پیار پہ کر دینے تے میرے نبی انہاں نو سنگ دینے نالے چوم دینے تے صحابہ نو مخاطب نے آقا فرمان دینے اللہم انی احبہا فا احبہما اے میرے اللہ جیڑا میں انہاں نال پیار کرنا تے جیڑا انہاں نال پیار کر دے عرشاں والیا تو او دے نال پیار کریا کر اللہ میں انہاں نال پیار کرنا محبت کرنا تے اللہ تم انہاں نال محبت کر تے جیڑے انہاں نال محبت کر دینے عرشاں والیا تو انہاں نال محبت فرما اللہ والے غور کرنا توجہ فرمانا میرے نبی دے صحابی حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن نبی پاک علیہ السلام ساڑھے سامنے اس حالت میں تشریف لے آئے نے کہ نبی پاک دے کندیاں تے حضرت حسن کی دے کندیاں تے اچھی بولو نبی پاک دے موڑے ہوتے حضرت حسن سوار کھبے موڑے ہوتے حضرت حسین سوار تے میرے پیغمبر علیہ السلام محبت نال پیار نال اے منظر ویکھ رہے نے تے میرے پیارے پیغمبر علیہ السلام کدی حسن نال پیار کر دینے کدی حسین نال پیار کر دینے اللہ تینوں مینوں بھی حسین حسنین دا پیار نصیب فرمائے رحمت کائنات علیہ السلام دا اے منظر ایک صحابی نے ویکھیا تے کہن لگا اے اللہ دے رسول لگدا ہے تانوں انہاں بچیاں نال بڑا ہی پیار ہے انہاں نال بڑی محبت ہے تے آمینہ دے لال فرماندے نے من احبہما فقد احبانی جیڑا انہاں دوواں نال محبت کردا ہے صحیح معنی وچ محمد نال او محبت کردا ہے جیڑا انہاں نال پیار کردا ہے میرے نال او پیار کردا ہے جیڑا انہاں دا احترام کردا ہے محمد پاک دا او احترام کردا ہے تے نال کہندے نے ومن ابغضہما فقد ابغضنی فرمایا جن نے انہاں نال بغض رکھیا انہیں محمد پاک دی ذات نال بغض رکھیا حسن حسین دا پیار جس دل وچ نہیں
اس دل وچ نبی پاک دا بھی پیار نہیں جیڑا انہاں دے بارے سینے وچ بغض رکھدا ہے۔ تے میرے پاک نبی علیہ السلام فرماندے نے او محمد دی ذات نال بھی بغض رکھدا ہے۔ اس واسطے میرے او ویرو ذرا غور فرمایا جے، ویکھیا جے میرے پاک نبی دا انہاں نال پیار کیے۔ حضرات دیکھنا ایک دن نبی پاک علیہ السلام اپنی عادت دے مطابق اکثر اوقات میرے آقا نا حضرت فاطمہ دے گھر تشریف لے جاندے انہاں بچیاں نو ملن دی خاطر۔ اکثر اوقات میرے پیغمبر انہاں بچیاں نو ملن واسطے تشریف لے جاندے اور میرے آقا علیہ السلام جا کے پوچھ دے او دعیا الا ابنتی، اے فاطمہ میرے پتر کتھے نے، میرا حسن کتھے وے، میرا حسین کتھے وے۔ حضرت فاطمہ لے آ کے دیندیاں تے کہندیاں جدوں میں نبی پاک دے سامنے حضرت حسن تے حسین نو پیش کر دے فَيُشَمَّهُمَا وَيُزَمَّهُمَا إِلَيْهِ، تے میرے آقا سب نالوں پہلے اللہ دے رسول پڑھ دے تے حضرت حسن نو سنگ دے، حضرت حسین نو سنگ دے، پھر میرے پیغمبر انہاں نو چوم دے، یعنی پہلے سنگ دے نے پھر چوم دے نے تے نال دعا کی کر دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دے رسول انہاں نال پیار انہاں کر دے نے، محبت انہاں نال کر دے نے۔ ایک دن مسجد نبوی ہے، اللہ تانوں دی زیارت نصیب فرمائے۔ مسجد نبوی ہے، فرض نماز دا ٹائم ہے تے میرے پیغمبر علیہ السلام مصلی پاک تے تشریف فرمانے، نماز کھڑی ہو گئی ہے۔ آقا علیہ السلام پہلی رکعت اندر نے تے میرے نبی پہلی رکعت مکمل کر لئیے۔ آقا سجدے وچ گئے نے، قرات پوری ہو گئی، رکوع دے بعد آقا سجدے وچ سر رکھے ہے تے اینی دیر نو حضرت حسن تے حسین آ گئے نے تے میرے پاک نبی سجدے وچ نے تے بچے نے آ کے پیار نال نانے نو سجدے وچ انہاں دی کمر تے چڑھ جاندے تے میرے پیارے پیغمبر علیہ السلام ایک دفعہ سبحان ربی العالی، دو دفعہ سبحان ربی العالی، تین دفعہ سبحان ربی العالی پڑھیا، 5 وراں پڑھیا۔ صحابہ کرام حیران کہ آج اللہ دے رسول سر سجدے نہیں پہ چک دے، خیر ہوئے کوئی عارضہ لاحق ہو گیا ہے، کوئی مسئلہ بن گیا ہے، شاید وہی آن لگ پئیے، کوئی پرابلم آ گئی ہے تے میرے پاک نبی علیہ السلام اللہ اے معاجرہ کیے، فرمایا میرے پیاریا اگے کیڑا اللہ دی حمد بڑائی مک گئی ہے، تو کہندا جا پڑھدا جا۔ میرے نبی سبحان ربی العالی پڑھ دے جاندے نے۔ میں ایک روایت میں پڑھے ہے میرے پاک نبی نے 70 دفعہ سبحان ربی العالی پڑھیا۔ حضرت حسن حسین اپنی مرضی نال میرے آقا دی کمر تو تھلے اترے، پھر میرے پیغمبر علیہ السلام نے سر چکیا۔ جس ویلے نماز مکمل ہوئی تے صحابہ نے پوچھیا سونیا آج اینا لمحہ سجدہ کیوں کیتا جے؟ میرے آقا فرماتے نے سوات میری کمر اتے سجدے دی حالت اندر حسن تے حسین چڑھ گئے سن، میرا دل اے چاہندا سی اے اپنی خوشی پوری کر لین، محمد پھر سجدے چو سر چکے گا۔
اللہ پاک نے اتنی عظمت شان عطا فرمائی ہے تے میرے آقا فرمایا کر دے سن ان الحسن والحسین ہما ریحانان من الدنیا. آقا فرماندے سن حسن وی تے حسین وی آمینہ دے لال فرماندے نے اے دوویں دنیا وچ میرے پھل نے. کی نے؟ پھل. تائیں تے کدی آقا سنگ دے نے کدی چم دے نے. حضرات انہاں دی عظمت تے شان اس تو اندازہ فرما لینا تے میرے پیارے پیغمبر علیہ السلام یہ ہوئی مسجد نبوی ہے. آقا جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے اللہ تو انو مسجد نبوی دے جمعہ نصیب فرمائے. اچھی آمین. تے میرے پیارے نبی علیہ السلام جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے تے رحمت کائنات صحابہ نو واز کردیاں میرے پاک نبی نے اپنا خطاب تے واز روک دیتا. آقا خاموش ہو گئے تے میرے آقا دوران خطبہ ممبر تو تھلے اتر آئے. صحابہ حیران نے کہ آج تو پہلے کدی انج نہیں ہویا تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے آج کیسا عمل کیتا ہے. تے آقا مجمع چو لنگ دے ہوئے جس ویلے مسجد نبی دے بار صحابہ نے ویکھیا حسن تے حسین دوویں لال سرخ لے پائے نے تے کدی ڈگ دے نے کدی اٹھ دے نے کدی ڈگ دے نے کدی اٹھ دے نے ترے آوندے نے تے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام ممبر تو اترے سیدھا انہاں دے کول جاندے نے انہاں نو چک دے نے تے میرے پاک نبی چک کے سونگ دے نے چم دے نے. ایک نو ممبر تے سجے پاسے بٹھایا ایک نو کھبے پاسے بٹھایا. پھر میرے آقا خطاب کرن لگ پیندے نے تے نال میرے آقا فرماندے نے صدق اللہ تعالی انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا انہاں بچیاں نو ڈگ دیاں اٹھ دیاں میرے کولوں ویکھ کے برداشت نہیں ہویا تے اللہ نے سچ فرمایا مال تے اولاد دنیا وچ بہت بڑی آزمائش ہے. میرے ویرا اللہ پاک نے انہاں نو کتنا شان عطا کیتا ہے. ایک دن میرے پاک نبی دے صحابی حضرت حذیفہ بن یمان سب کہو رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ میری امی نے مینوں پوچھیا وے حذیفہ جی ماں جی کہن لگی کنے دن ہو گئے نہیں اللہ دے رسول نو ملیاں تے کہندے نے میں جواب دیتا ماں جی واہ دن ہی ہو گئے نے جان ہی نہیں ہویا میں اپنے ڈیرے تے ہی رہنا مینوں نبی پاک نال ملاقات کیتیاں واہ دیر ہو گئی ہے. آندے نے ماں نے واہ چڑکاں دتیاں کہن لگی تو کیسا بندہ ہے اللہ دے رسول علیہ السلام نو کثرت نال ملیا کر ملاقات کریا کر نیکاں نال ملیے تے بڑے فائدے ہوندے نے. چنگیاں دی محفل وچ بہیے تے بڑیاں ساریاں چیزاں ملدیاں نے. وے حذیفہ اللہ پاک نے تینوں اے مہلت دتی ہے کہ اللہ نے پیارے رسول دا تینوں زمانہ دیتا ہے تے حذیفہ کیڈا نکم ہے تو نبی پاک نو ملدا ہی نہیں انہیں دن جا کے. تے کہندے نے میں شرمندگی دا ماریا ماں کولو معذرت کرنا اماں جی غلطی ہو گئی میں آج ہی جانا. کہندے نے مغرب دی نماز میں اللہ دے رسول دے مگر مسجد نبی وچ پڑھی تے پیارے نبی دے مگر نماز پڑھ کے میں بیٹھا ذکر کرن دیا. اللہ دے رسول نماز پڑھ کے تر پے تے میں بھی مگر تر پیا. نبی پاک علیہ السلام اپنے گھر داخل ہون لگے تے میرے قدماں دی آہٹ سن کے پیچھے ویکھیا اللہ دے رسول فرماندے نے حذیفہ جی اللہ دے رسول. میرے آقا فرماندے نے حذیفہ اللہ تیرے تے بھی تے تیری ماں تے بھی اللہ رحم کرے. کہو سبحان اللہ. تیرے تے تیری ماں تے اللہ رحم کرے.
اللہ پاک تانوں خوش رکھے۔ تے میرے آقا فرماندے نے حذیفہ آیا تے تینوں کوئی تحفہ نہ دیاں؟ جی اللہ دے رسول فرماؤ۔ آمینہ دے لال فرماندے نے حذیفہ اجے ہونے ہونے میرے کول ایک فرشتہ آیا ہے، تے فرشتہ بھی او آیا ہے جیڑا آج تک دنیا تے پہلے کدی نہیں آیا، پہلی وار ہی آیا ہے، تے کہندا ہے مینوں اللہ نے بھیجیا، میں رب کولوں اجازت لے کے آیا تے پیارے نبی علیہ السلام نو پیغام دین آیا۔ سونیا کی پیغام لے کے فرشتہ آیا ہے؟ میرے آقا فرماندے نے اللہ پاک نے پیغام بھیجے آئے۔ فرشتہ کہندا ہے اللہ والوں تانوں خوشخبری ہے کہ اللہ پاک نے تہاڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا چھڑے، سید النساء اہل الجنہ۔ اللہ پاک نے حضرت فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ اور دوجا پیغام فرشتہ اے دیندا ہے الحسن والحسین سید الشباب اہل الجنہ۔ اللہ نے تواڈے نواسیاں نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے۔ فرمایا حذیفہ ہنے ہی پیغام آیا، سب تو پہلو محمد پاک نے تینوں سنایا ہے۔ اللہ جنہ ہستیاں دے بارے اعلان کر دینے، اللہ فرمان دینے یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا واللہ عندہ اجر عظیم۔ اللہ پاک نے فرمایا کہ میں انہاں نو آپ بشارتاں دے رہا کادیاں جنتیاں اپنی رضامندی دیاں۔ فرمایا انہاں نو تغمے میں اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا پیا کرنا وا۔ اللہ والیاں غور کرنا، ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیمار نے، آخری وقت حضرت ابو ہریرہ دا کوئی سا چل دے پیا، ٹیک لا کے بیٹھے ہوئے نے۔ وقت دا حکمران مروان ابن حکم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا پتہ لین واسطے آیا ہے، تے میرے پیارے ابو ہریرہ کول بہ کے گلاں باتاں کردا رہیا تے گلاں کردیاں مروان کہندا ابو ہریرہ میں بڑیاں ملاقاتاں تیرے نال کیتیاں نے، بڑی دیر دا تیرے کول آ کے بیٹھا گلاں پیا کرنا، حضرت حسن حسین دے بارے تو کوئی گل نہیں کیتی، انہاں دے بارے تو کچھ نہیں کیا۔ تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سیدھے ہو کے بہ گئے بیماری دے باوجود، تے اکھاں وچ آنسو جاری ہو گئے، کہندے نے مروان انہاں نیکاں دے بارے میں کی کہہ سکنا، انہاں دے بارے میں کیڑی گل کراں، میں او منظر اپنیاں اکھاں نال ویکھیا ہے، ایک سفر تے ساں اللہ دے رسول دے نال ساں، تے میرے پیارے پیغمبر علیہ السلام ایک جگہ تے ڈیرا پایا، خیمے لائے نے، تے میرے پیارے نبی علیہ السلام دے کناں اندر رون دی آواز ہوندی ہے، بچیاں دے رون دی آواز آئی، رحمت کائنات جلدی تشریف لے آئے، حضرت حسن حضرت حسین رو رہے سن، حضرت فاطمہ دے خیمے تے آقا آئے تے آ کے پوچھیا فاطمہ خیر ہے؟ میرے بیٹے کیوں پریشان نے، کیوں رو رہے نے؟ حضرت فاطمہ جواب دے دیاں نے آقا پانی مک گیا ہے، پانی پین نو نہیں پیا ملدا، تے پیاس دی وجہ تو بچے بلک رہے نے، رو رہے نے، تے رحمت کائنات نے صحابہ وچ اعلان فرمایا صحابہ اپنے مشکیزے چیک کرو، جدے کو پانی ہے محمد نو پانی لیا کے دیو۔ صحابہ کہندے نے اساں اپنے مشکیزے چیکی تے پانی دا ایک قطرہ نہ ملیا۔
میرے پیارے نبی پھر خیمے تے آئے، حضرت فاطمہ نو آواز دیتی، فرمایا فاطمہ سارے خیمے وچوں پانی تے نہیں ملیا، تے انج کر لیا مینو حسن پکڑا دے، حسین پکڑا دے۔ حضرت رسول پاک علیہ السلام دے صحابے حضرت ابو ہریرہ کہندے نے میں ویکھن ڈیا واں خیمے چوں ہاتھ کڈ کے سیدہ فاطمہ نے حسین میرے نبی دے ہتھاں مبارکاں تے رکھ دیتے نے، تے رحمت کائنات نے اپنے ہتھاں تے حضرت حسین نو چک لیا ہے، انج گردن وچوں ہاتھ پایا ہے، تے میرے پیارے نبی نے ایک ہاتھ تھلے پایا ہے، انج کر کے اپنے چہرے دے قریب کر کے میرے پاک نبی نے حضرت حسین دے منہ وچ اپنی زبان مبارک پا دیتی ہے۔ اچھی کو سبحان اللہ۔ بچے سن حضرت حسین میرے پیارے نبی دی زبان نو چوس دینے پہ اپنی پیاس بجھا رہے نے۔ واہ حسین تیرے مقدر تو کیا، تیرے مقدر دا کیا کہنا، واہ حسین تیری شان دا کیا کہنا، واہ حسین تیرا مقام کیا ہے۔ میرے پاک نبی دی زبان چوس رہے نے، تے پاک نبی نے اپنا منہ مبارک حضرت حسین دے منہ نہ لایا ہے۔ اپنی مرضی نال جدوں حضرت حسین رج گئے نے، پھر میرے پاک نبی دی زبان اپنے منہ مبارک چو باہر کر خاموش ہو گئے۔ پھر میرے آقا نے حضرت حسین نو واپس پکڑایا، فاطمہ لیا حسن پکڑا دے، حسن نو پکڑے ہے تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے حضرت حسن دا میرے پیارے نبی نے یہ ہوئی انداز بنایا، اپنی زبان مبارک حضرت حسن دے منہ وچ پا دیتی۔ حضرت حسن زبان چوس رہے نے، واہ میرے پیارے حسن تیری عظمت دا کیا کہنا ہے، تیری شان دا کیا کہنا ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام میرے پیارے نبی علیہ السلام نے انہاں نو اپنی زبان چسائی، بچے چپ کر گئے۔ تے میرے پیارے ابو ہریرہ فرماندے نے جنہاں نبی پاک نے انہاں پیار کیتا ہوئے محمد پاک دے انہاں نواسیاں دے بارے ابو ہریرہ کی کہہ سکتا ہے؟ سوائے خیر دے میں انہاں دے بارے کیڑی گل کراں؟ اللہ دے قسم انہاں دی عظمت تے شان جس ویلے میرے پیارے نبی نے خطبے دے دوران حضرت حسن نو لیا کے بہایا سی نا، انج میرے آقا حسن وال ویکھیا تے میرے پاک نبی نے فرمایا اے جڑا میرا بیٹا ہے نا اللہ اینو سردار بنان گے۔ کی بنان گے؟ سرداری عطا کرن گے۔ تے فرمایا اے میرا بیٹا ایڈا اصلاح پسند ہے، فرمایا اللہ پاک اے دے ذریعے دو بڑیاں مسلمان جماعتاں دی آپس وچ صلح کرا دیں گے، اے میرے حسن سبب بنن گے صلح دا۔ اللہ پاک نے انہاں نو انہاں رتبہ عطا فرمایا، پھر ایڈے مصلح ایڈے اصلاح پسند۔ ایک دن ایسا آیا مسجد نبوی تے میرے پیارے حسن تے حسین دوویں ویر مسجد نبوی اندر نے۔ مسجد نبوی ایک وڈیرا جیا بابا بزرگ آیا آ کے مسجد نبوی وچ نماز پڑھن واسطے وضو کردا پیا تے بابا عمر گزر گئی ہے وضو غلطی کری ہوندا ہے۔ میرے پیارے حسین دی نگاہ پئی، فرماندے نے حسن ویکھ ذرا بندہ وڈیرا ہے تے وضو غلط پیا کردا ہے۔ حضرت حسن آندے نے غلطی نہ کڈی بابے دی، بابے آکھنا میں عمر وچ وڈا تسی کل دے بالو تے گل کسے طریقے نال حکمت نال دنائی تے سمجھداری نال بابے نو سمجھا دینے آ۔ آندے نے حسین بابے دے کول جا کے اسی وضو شروع کر دینے، تو آکھی حسن تیرا طریقہ وضو دا غلط ہے، میں کہاں گا حسین تیرا غلط ہے، میں کہاں گا تیرا غلط ہے، تو آکھی میرا غلط ہے۔ جو اسی دوویں جنے اختلاف کران گے تے بابے نو اسی اپنا منصف بنا لواں گے۔ بابے نو کہاں گے بابا جی اے آندا تیرا وضو غلط ہے، میں آنا اے دا غلط ہے، تے تسی ویکھیا جے
اسی دوویں وضو کرنے ہاں، صحیح کیتا ہے تے غلط کیتا ہے، فیصلہ تسی کرے آجے کیونکہ تسی بزرگ ہو، فیصلہ تسی کرے آجے۔ تے میرے پیارے پیغمبر علیہ السلام دے نواسیاں نے دعا نے وضو شروع کر دیتا ہے، وضو کرن ڈیا نے بابا غور نال ویندا پیا، جس ویلے انہاں دعا نے وضو مکمل کر لیا ہے، بابا جی نے فیصلہ کیتا ہے پترو تسی دوویں صحیح ہو، بابا غلط ہے، بابا ہی غلط ہے، بابے دا وضو صحیح نہیں، تہاڈا دعاں دا وضو صحیح ہے۔ تے اللہ تاں تے فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے کہ رتبہ عطا فرمایا۔ ایک دن میرے آقا حضرت فاطمہ دے کر گئے، انہاں دے نال حضرت حسن نال، کدی حضرت حسین، اللہ دے پاک نبی انہاں دے مگر ہولی ہولی چال نہ دوڑ دے نے، انہاں نال کھیل دے نے پہ تے رحمت کائنات دا اے منظر وے کے حضرت فاطمہ بڑیاں مسرور ہو رہیاں نے، خوش پیاں ہوندیاں نے کہ واہ دوترے نانے نال میرے ویڑے وچ رونق لائیے تے کھیڈن ڈیا نے، کہو سبحان اللہ۔ علی دا پیارا اے تے فاطمہ دا چین اے، علی دا پیارا اے تے فاطمہ دا چین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے، اچھی کو سبحان اللہ۔ علی دا پیارا اے تے فاطمہ دا چین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے۔ حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے، کڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نال کھیڈ دی ایک بہن اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے۔ علی دا پیارا اے تے فاطمہ دا چین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے۔ رب نے حسین نو کی رتبے عطائے نے، حسین نو کی رب نے رتبے عطائے نے، دین لئی مبارکاں صحابہ پاک آئے نے، دین لئی مبارکاں صحابہ پاک آئے نے، نبی دے غلاماں دے لگی ہوئی لینے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے۔ قسم خدا دی میرے نبی جی دا کہنے، میں حسین وچوں میرے چوں حسین اے، علی دیاں اکھیاں دی ٹھنڈ نال چین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین اے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ ذوالجلال والی کرام حسنین کریم نے کریمین نال سچی محبت تے پیار نصیب فرمائے۔ اللہ جتے نبی دے نواسے لیٹے نے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔